سارے گھرانے دا نہیں علامہ اورنگزیب صاحب میں تذکرہ ہوتا چھڑن لگا جڑا مولا کائنات ہے صدر بزم ولایت غالب علی غالب حضرت سیدنا مولا علی ابن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ مولا علی نے جدو اپنی ماں دے شکم میں حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالیٰ عنہ کملی والے آقا علیہ السلام نے چاچی نو ملن آنا او چاچی ہے جنہوں میرے نبی فرمایا میری ماں دے بعد اے میری ماں ہے بھائی جدو علی دا سی تے جدو بچپن علی دا سی تے ویڑا نبی دا سی کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے جدو چاچی ماما برگی چاچی امی بعد امی نو ملنا ہونا کہ مولا علی بھی امی نے اٹھ کے کھڑیا ہو جانا ایک دن حضور قریب بیٹھ کے فرمایا تسی میری ماں لگ دے ہو پتر آؤں تے ماما نہیں اٹھ کے کھلوں دیا ماما آؤں تے پتر تے تسی میری ماں ورگی چاچی ہو میری ماں لگ دے ہو تے میں آما تسی نہ اٹھ کے کھڑیا ہو جا مولا علی دی امی نے دگی دیوے کملی والیا میں تیرے نہ اٹھ کے کھڑیا ماں سونے جدوں بیڑے تھی آ جانے جڑا بچہ میرے شکم دی اندر ہے اے میرے پیٹ چی اکڑ جاندہ ہے اے میں نو بیٹھن نہیں دیندہ کہندہ ہے اماں اٹھ کے کھلو جا نبیاں دا ایمان علیو میں جڑا ماں دے شکم میں بھی نبی دا ادب کردہ ہے الدین کلہو ادب دین ہے ہی ادب ادبی رشتے تے ادب دے ہو دے جب رشتے جو ادب نکل جائے تے رشتے ختم ہو جاندے الدین کلہو ادب دین ہے ہی ادب او علی جڑا نبی دا ماں دے شکم وچ بھی ادب کرے پڑھا قرآن جڑے ادب والے نے چلو پہلے قرآن پڑھنے پھر حضرت سخی سلطان باہو دا کلام پڑھنے بھائی علامہ اورنگزیب صاحب توڑے اجتماع واقعی دس رہے کہ تسی انہوں نے چنگی تقریر سنائیے ماشاءاللہ جی اور اے بازاؤ کو لوگ اللہ تبارک و تعالیٰ ڈیریاں تے بیڑیاں تے بنیرن ہمیشہ شاہتے عباد رکھے علماس بٹ صاحب یہ سرپرستی فرما رہے نے رب تعالیٰ کرے حضور دی عزت صدقہ انہوں نے لہور عزت عطا فرمائے یہ بہت بڑی سعادت ہوندی ہے رب نو کسے نو مسجد دا کسے نو اپنے در اقدس دا کم کرن دی توفیق عطا کر دے وہ ڈیوٹی لگا دے تے کسے دلا دے وہ خوش بخت نہیں جدی ڈیوٹی لگ جائے وہ خوش بخت ہے جدہ ڈیوٹی یہ لگ جائے کہ تو میرے گھر دی خدمت کرنی ہے اللہ تبارک سنیے ادب کیے اللہ نے رجا فرمایا فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه اولئک هم المفلحون پیرے باہو جدو گئے نا ادب والا تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کدرے کو شہید نہ ہو جائے ہاتھ چکے بولو نہیں تو ہاتھ چکے جڑا نہیں چکتا نال دا بندہ سہارا کراؤ دا ہاتھ چکے بولو سبحان اللہ یہ بھی ہو سکتا ہے کوئی نوجوان آکھے آسی صاحب ہاتھ کھڑے کر لو ہاتھ کھڑے کر لو عمران چشتی صاحب آیا انہوں نے آکھے ہاتھ کھڑے کر لو عمران آسی صاحب آیا انہوں نے آکھے ہاتھ کھڑے کر لو تے اے ہاتھ کیوں کھڑے کروا دینے میں ممبر رسول تے بیٹھا میں قسم ممبر والے دی ساڑھا کوئی فائدہ نہیں تو آڑے ہاتھ کھڑے کریں میں ہاتھ اس واسطے کھڑے کروانا کہ اللہ نے سورہ یاسین اچھ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا قیامت نو زبانہ بند ہو جان گیا ہاتھ بولن کہ میرا جی کردہ جدو اللہ قیامت نو تو آڑے میرے ہاتھ نو پوچھے کہ بندہ تیرے نل کی کردہ سی تے ہاتھ کبھے مولا معاف کر دے جو بھی کردہ سی مجھے جدو کملی والے دا نام ہوتا سی نا میں اچھا ہو کہ سبحان اللہ کہہ رہا سی اس ہاتھ نو بخشے دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا علم جوہر نہیں بنے دے جڑے ہون ذات کمی میں وہ پتلو کبھی سونا نہیں بندہ پاویں جڑیے لکھ نگین
معصوم کولوں کدے داد نہیں ملدی پامیں ہون لکھ خزینے وہ دن ادب نجات نہیں میرا کامل باہوں یہ بچ مدینے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری۔ ادب نبی تھی مومن ہوئے بے ادب صداؤن کمینے باج ادب دے بخشش نہ ہی پاویں مریے وچ مدینے الدین کلہو ادب دین سارا ہے یہ ادب نوجوانوں مولا علی ہونے جڑے ماں دے شکم میں نبی دا ادب کر دے آج جڑا رجب شریف دا چند چڑھیا نا طلوع ہویا تے رجب شریف دا ماہ مکرم میں اسے مہینے دی 13 تاریخ رسول عربی صلی اللہ علیہ وسلم اپنی چاچی جان دے نال طواف کعبہ فرما دے ایک دو تین چوتھا چکر تے اچانک سید عالم نے چاچی دے چہرے والے بیکھیا چہرے تے پریشانی دے اثار حبیب داور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا چاچی جی کیوں پریشان ہو عرض کر دیا سونیا انج لگدا جے بچے دی ولادت دا ویلا اولاد والی نے فرمایا چاچی جی جلدی کرو طواف پورا کرو عرض کی دیوے سونیا لگدا طواف پورا نہیں کیتا جانو نبی کریم نے فرمایا چاچی جی گھر لگیاں جاؤ عرض کر دیا جی لگدا گھر بھی نہیں جایا جانو اچانک کعبے دی دیوار پھٹ گئی نالے آواز آئی اپنے گھر نہیں جا سکتی آجا میرے نعرہ حیدری چمن چمن کلی کلی علی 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 چمن چمن کلی کلی علی نگر نگر گلی گلی نعرہ حیدری ہن مولا علی دی امی جان کعبے وچ بھائی علی پیدا کعبے وچ ہوئے علماء تشریف فرما رہے علامہ اورنگزیب نوری درانی صاحب شاہ جی قبلہ تشریف فرما رہے پڑھے لکھے اباب تشریف فرماؤ شریعت مصطفیٰ دا قائدہ کلیہ قانون ضابطہ اصول مسئلہ عورت بچے نو جنم دے تے 40 دن تک حالت نفاس دے اندر شریعت دا مسئلہ کہ 40 دن عورت نماز نہ پڑھے مسجد دے چنا جاوے قرآن مجید دی تلاوت نہ کرے قرآن طواف کعبہ نہ کرے کعبے دے پردے نو ہاتھ نہ لگاوے کیوں دنیا دار عورت نے دنیا دار بچے نو جنم دیتا عورت پاک نہیں کنہ کو پاک ہوئے گا جڑا پیدا ہی کعبے دے ویچ پیا ہوگا بھائیوں کنہ کو پاک ہوئے گا پیدا ہی کعبے چورے ہیں مولا علی پیدا کعبے ہوئے تھے کعبہ بھی مسجد ہے من المسجد الحرام الى المسجد الاقصى شہید بھی مسجد ہے علی نے دسیا کہ علی والا ہوئے جڑا مسجد تھے آئے بھی مسجد تھے گئے بھی مسجد تھے علی نے دسیا کہ علی والا ہوئے جڑا مسجد چاہے علی دا رشتہ ہی مسجد نہ تعلق ہی مسجد نہ مولا علی المرتضی شیر خدا حیدر قرار دی امینو آواز دیتی گئی کہ کعبے چاہو اتھے میں ایک محبت دا نکتہ سناوا میرا دل کردہ میں تو 650 سال پیچھے لے جاواں اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت دا ذکر اللہ کریم نے قرآن مجید جو مفصل بیان فرمایا حضرت مریم بطول علیہ السلام اللہ دے نبی حضرت عیسیٰ دی امی جان بیت المقدس قبلہ اول دے حجرے چ اعتکاف بیٹھیاں اچانک جبریل آپ دے حجرے چ ظاہر ہوئے تے پھونک لگائی عیسیٰ ماں دے شکم وچ آ گیا تو ہاڑے گجرات دا تاجدار حضرت مفتی آدم پاکستان حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ آپ ارشاد فرما دینے کہ حضرت عیسیٰ واحد بچے نے جڑے 3 لمحے چ پیدا ہوئے پہلے لمحے جبریل نے پھونک لگائی تے عیسیٰ ماں دے شکم میں اگلے لمحے ولادت دا ویلا آ گیا تے تیسرے لمحے ولادت بھی ہو گئی جب حضرت عیسیٰ علیہ السلام ماں دے شکم میں چاہے نا تے اللہ نے فرمایا مریم ذرا قبلے چ باہر عرض کی تھی اللہ کتھے جاما
پڑھیں قرآن بولو یا سبحان اللہ. میں ذکر مولا علی کرن لگا. حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ قرآن مجید دے پہلے مفسر فرماندے نے قرآن مجید دیاں 300 آیتاں میں جاننا. 300 آیتاں فرماندے نے جنہیں رب نے قرآن علی دی شان نازل فرمائی آ رہی. میں اس شیر خدا دا ذکر چھیڑی بیٹھا اجے تے میں شروع ہو رہا ہوں. کئیاں نے آکھنا نہیں جلدی جان چھڑ دے مانگا بندے پھر بھی متھے لگنا ہوتا ہے. تو سوچا سبحان اللہ بولو تو میں پڑھا قرآن بھائی. اللہ نے رجا فرمایا وَحُزِّي إِلَيْكِ بِجِذْعِ النَّخْلِ تُسَاقِطُ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا. پروردگار نے فرمایا مریم ذرا قبلہ چھپارو. عرض کی دیا لکی تھے جاؤ. فرمایا او کھجور دی چھوے آ کے پتر جنم دے لے. نوجوانوں گجرا دے رہن والے جدو عیسیٰ دی ولادت دا بیلا آیا ماں قبلے چ بیٹھی ہے. آواز آئی پار آ جا پار آ جا پار آ جا. جدو علی دی ولادت دا بیلا آیا ماں پار بیٹھی ہے. آواز آئی اندر آ. نعرہ حیدر نعرہ حیدر. ان کو یہ نہ آکھے کہ آسی صاحب اتنا بڑا جملہ بول گئے. عیسیٰ دی مانو باہر تعلیمات دی مانو اندر بلائے جا رہے تھے. کیا عیسیٰ علیہ السلام نے معاذ اللہ علی المرتضی شیر خدا حیدر قرار مشکل کشادہ مقام کو زیادہ ہے؟ یاد رکھیے گا نانا دوترے نے موڑے تے چک لوے تے دوترے دا مقام کو نانے نال بہتا نہیں ہو جاندہ. یاد رکھیا جائے نانا دوترے نے موڑے تے چک لوے تے دوترا پھر بھی دوترا نانا پھر نانا. اے یاد رکھیے گا تقابل نہیں میں عظمت چکر رہا. عیسیٰ علیہ السلام نبی نے علی المرتضی جس بھی مقام تے ہیں صحابی رسول پر ہورے غلامی مصطفیٰ دا صلہ ہے کہ علی دی مانو اندر بلایا جا رہا ہے. بھئی علی دی مانو اندر بلایا جا رہا ہے. میں چونکہ نقش بندی مجددی ہے میرے مجدد پاک رضی اللہ تعالیٰ حضرت قندیل نورانی شہباز لامکانی حضرت سیدنا و مولانا و اولانا حضرت شیخ احمد سرہندی شہباز حضرت مجدد علی ثانی رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرما دینے کہ صرف اس امت ہی نہیں پچھلی امتاں سے بھی جتنے ولی بنے سارے علی دے صدقے بنے. صرف اس امت ہی نہیں پچھلی امتاں سے بھی جتنے ولی بنے سارے علی المرتضی دی ولایت نگاہ دے فیض نال بنے. تو مولا علی دی امی جان کعبے دے اندر شیر خدا دی ولادت کعبے جو 3 دن دے بعد جدو آئیاں نا باہر تے گودی چ مولا علی پہ کھیل دے. گھر آکے تے حضور نو پیغام بھیجا کہ اللہ بڑا سونا ویر دیتا آکے بیخ لو. نبی کریم خرامہ خرامہ چلے آئے آکے فرمایا لے آؤ چاچی جو میرا ویر میری گھوٹی گئے. علی دی امی نے جدو علی نو نبی دی گود جو دیتا نا تے چھم چھم اتھرو اج میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے نہیں گر دے انج ماں دے اتھرو پہ گر دے. حبیب کردگار صلی اللہ علیہ وسلم نے فرمایا چاچی جی اللہ پتر دے لوگ خوشیاں منا دے تو سے روندے ہو. عرض کر دیا میں کملی والے راضی تے میں بھی بڑی ہوں پر رونیاں جتے دل گدرے بچے اکھائیں نہیں کھولیاں خورے نبی نہ اکھائیں کوئی نہیں. فرمایا لے آؤ چاچی جی میں چک کرا علی نبی دی گودے چاہے علی اکھاں کھول کے نبی والے ویکھیا. حضور فرما دے چاچی جی تسی کہندے ہو اکھاں کوئی نہیں کدے میں تو پوچھو تے دو جگ وچ میں دیاں اکھائیں کوئی نہیں میں دیاں اکھائیں کوئی نہیں. دو جگ وچ میں دیاں اکھائیں کوئی نہیں. اس اکھ دا کوئی شمار کر سکتا ہے عظمت دا جڑی کھلے تے مکھی نبی دا ویکھے. جے نہیں تسلی ہوئی تے میں اگلا جملہ عرض کر دے وہاں تھی لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہاں پر علی میں تیرے ذوق عبادت تو صدقے جاواں پیدا کعبے چویا کعبے نو ویکھیا ہی نہیں. اگر تینوں بعد وچ ویکھاں گا پہلے تیرا کعبہ تے ویکھ لواں.
کہ تینوں ویکھیں ایک حج ہونا تے اتھے ویکھیں لکھ کروڑاں حجاں میں کہتا میں تو انہوں بابا بلے شاہ کو ترجمہ کرو آکے دے سنی ماں دا پتر بولے سبحان اللہ او بولے جیدہ پیر علی ہے ہاتھ چاچ بولے سبحان اللہ حضرت بابا بلے شاہ نے ترجمہ جب فرمایا آپ فرما دینے پہلی پوڑی عشق تیرے دی پل صراط تیرا لوکی حج مکے نو جا دے میں مکھوے کھاتے میاں صاحب نے ترجمہ جو فرمایا در مرشد دا در مرشد دا بیخانہ کعبہ کہ حج ضروری کریے تقوی رکھ محبوبہ والا چل دوارا ملی سوق شریف زندہ بولو سبحان اللہ سنت والجماعت علماء اہل سنت عوام اہل سنت ہن بولو سبحان اللہ اعلیٰ حضرت نے فرمایا حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو میرے سائیں تاجدار چورہ شریف فرما دینے سے حج کرن گئے تھے پاکستان دی ایک بڑیری جی پینڈو جی مائی ساڑھے نال چلی گئی اور مائی جدو کعبے دا طواف کرے نا شاہ جی تے مائی طواف کر کے جدو حجر اسود دے سامنے آوے تے اس طرح استلام کر کے نا تے مائی آکھے وے ربا بخش دے چنگا رہ جائے گا پھر طواف کر کے آوے حجر اسود دے سامنے آوے تے کرے بخش دے چنگا رہ جائے گا پھر آوے تے آکھے بے ربا بخش دے چنگا رہ جائے گا آپ فرماتے ہیں جدو سارے ارکان ادا کر لیتے اساں مائی نو پوچھیا اماں انہی دورو رب نے تینوں اپنے گھر بلائے او دے ویڑے جو کھلو کے انہی دھمکیاں لائی جانی ہے تے نہ بخشے کریں گے کی تے مائی رو پئی تے رو کے کہن دیئے میں کی کر لینا تے کعبے والے بے کے کہن دیئے میں تے بس کعبے والے نو پہ کہنی ہے ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینہ ٹور جانا ہی بخش دے چنگا رہ جائے گا تے محمد بھائی کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو میرے نبی نے فرمایا قیامت نو کعبہ دلہن دی طرح سجایا جائے گا تے اللہ دلہن دی طرح سجا کے کعبے نو فرمائے گا جاؤ جنت تے کعبہ عرض کرے گا یا اللہ ساری زندگی تیرا ماہی میری دید کرنا دے اج اجازت دے میں تے میں محمد دا دیدار نہ کر کے آؤں کیوں نہ چاہوے تینو بیکھن دا اس ثواب تا اکبری حج دا زندہ ہوتے جناب انشاءاللہ اٹھے الحمدللہ گر رکھی تھے ساری تقریر اتھے ہی ہو جانی ہے آج میں مولا علی ویکھی جا رہے تھے جدو جوان ہوئے تھے کہ دن حضور قریب بٹھا کے پوچھے علی اکھ نہیں سن کھول دا نہیں سمجھے ساڑھا بچہ 8-9 سال دا ہو جاندہ تے ماں کے کہندی اسی سال تویز لکھ دے شاہ جی تویز لکھ دے مڑے نو ہوش نہیں ہوندی تیری ہوش تو صدقے جاؤں اس دن دی گال میرے نبی پہ پوچھا دینے جدو علی آپ اجے 3 دن دے سن حضور فرمایا اکھ نہیں سن کھول دا عرض کیتی یا رسول اللہ ویکھو نا
کوئی دنیا تے آوے تے آنکھ کھولے پہلے امی نو ویکھدا کوئی ابو نو ویکھدا کوئی بہنا بھائیاں انگ ساک یانڈ گوانڈ والے نو تے میں عرض کیتی سی یا اللہ کوئی انج دا تے ہونا چاہیدا نا کہ آنکھ کھولے تے مکھ نویدہ ہوئے تے حضور فرمایا تانوں کیویں پتہ لگیا میں آ گیا تے مولا علی اگوں ہنس کے عرض کیتی یا رسول اللہ ویکھو نا جدوں کسے ماہی دی سکھ ہوئے نا جدو تانگ ہوئے کسے محبوب دی جدو صدر ہوئے کسے سونے دی جدو اڈیک تے انتظار ہوئے کسے ماہی دا پھر دروازہ ہوا نال بھی کھڑکے تے انج لگدا جویں یار ہے عرض کیتی سونے جدو میں سانس تے سانس وچ ہوا تے ہوا وچ نبوت دی خوشبو گئی نا ادھر ہو کٹھی علی اکھاں کھول جدی اڈیکا کردا سا سونا آ گیا والی تیرے ویکھن تو صدقے علی ٹک ٹکی لگا کے بچپن چ روح مصطفیٰ ویکھیا حضور فرمایا تو مینوں ویکھیا باج اکھ نہیں کھولی جی نہیں کھولی فرمایا تینوں انعام دیواں جی حضور نے فرمایا النظر الی وجہ تو مینوں ویکھیا باج اکھ نہیں کھولی اج تو بعد جڑی اکھ تینوں ویکھیو سمجھ میں علی نہیں پہ ویکھدی میں رب دی عبادت پہ کرنے یہاں میرے نبی نے علی نو ویکھنا عبادت بنا دیتا میری ملت دے نوجوانوں شیر خدا رضی اللہ تعالی گودی چ دیا نا میرے نبی نے اتھے انہوں بران چشتی صاحب ایک بڑی محبت دی بات ہے حضور چاچی والے ویکھ کے فرما دے چاچی جی بچے نو گڑتی دیتی کہ نہیں چاچی نے جڑا جملہ اگو بولیا نا وہ محبت دی اخیر ہے حضور نے فرمایا چاچی جی گڑتی دیتی نہیں تے چاچی بول کے اگو کہہ دیا میں سونے تیرے باجو کون دے وے آج جڑا چاچی جملہ بولیا نا ایمیں میں نہیں بول رہا یہ دے پیچھے ایک بڑی لمبی تاریخ ہے یاد کرو ویلا جدو میرے نبی دنیا تے آئے تے باپ دا سایہ کوئی نہیں 6 سال دی عمر ہوئی ماں چلے گی 8 سال عمر ہوئی تے دادا چلے گئے نہ ماں دا سایہ نہ باپ دا سایہ نہ دادے دا سایہ تے نہ اپنا ہی سایہ اللہ فرمایا سونے جے تو کسے دے سایہ تلے پلیا تے تو نے جوان ہویا کوئی میں نہ مارے محمد نو میں پالیا فرمایا تیرے سر تے بس میرا ہی سایہ روے میں 2 جہاں تے تیرا ہی سایہ کر دے وہاں حضور دا جدو تائے چاچے پھپیاں سارے کٹھے بیٹھ گئے محمد نو کون پالے گا سب تو پہلے اٹھ کے کھڑے ہو گئے حضرت سید الشہداء حضرت سیدنا امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ کہنے لگے میں چاچا لگنا میں پالا گا حضرت ابو طالب اٹھ کے کھلو گے فرما دے نہیں میں پالا گا چاچا عباس اٹھ کے کھلو گے فرما لگے میرا بھی بتیجہ میں پالا گا ابو لہب اٹھ کے کھلو کے کہنے لگا میرا بتیجہ میں پالا گا حضور دے تایا جان حضرت حارث اٹھ کے کھلو گے کہنے لگے نہیں میں پالا گا پھپھو صفیہ لاڈلی پھپھی میرے نبی دی فرما دیا میں پالا گا میرے نبی دی پھپھو حضرت عاتقہ اٹھ کے کھلو گیا فرما دیا میرا بھی تے بتیجہ لگدا میں پالا گی سونا ہی بڑا سی آخر فیصلہ کیتا گیا جنہوں سونا پسند کرے ہو پالے گا شاہ جی ہن ساریاں نگاہاں ساریاں نگاہاں رخ مصطفیٰ تے لگیاں حضور کنوں پسند کر دینا میرے کریم 8 سال دی عمر خرامہ ٹورے جا کے نا تے مولا علی دے ابا جان حضرت ابو طالب دی گود وچ بیٹھ گئے ہن ابو طالب نے اٹھایا تے گھر لائے اے چاچی کہندی ہے جدوں حضور نو لیا کے تے میری گودی چ رکھیا نا آپ فرما دیا گھر دی حالت ایسی کہ غربت بڑی اولائی قوم لا یؤمنون حضرت میاں محمد بخش نے دا ترجمہ جب فرمایا آپ فرما دینے ککھ سواد نا مشریاں دبے ایک کھنڈاوی چکھ ڈٹھیاں اینا ساریاں چیزاں نالو ایک اللہ نبی دیا مٹھیاں مٹھی زبان میں نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حکیم پاکستان حکیم پاکستان فیضان چورا شریف فیضان چورا شریف آستان علیہ سوق شریف ایویں نہیں میرے نبی نے فرمایا انا مدینۃ العلم وعلی بابها فرمایا میں علم دا شہران تے علی دروازہ ہے اچھا کیویں دروازہ تے کیوں دروازہ ایک دن کوفے دی گلی چ مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ اپنے خلافت مبارکہ دے دورے چ جا رہے ایک شخص ملیا تے کہنے لگا علی سنیا تو جیڑا بھی سوال کریے تو بغیر سوچے ہی جواب دے دینا سوچ دے ہی نہیں مولا علی دے جواب ہوندے بھی کوئی ایویں دے سن نا
ایک دن کوفے دی جامع مسجد عصر دی نماز پڑھن جا رہے تھے، ایک قدم مبارک مسجد دے اندر تے ایک سیڑھیاں تھی، ایک یہودی دوڑ دایا کہنے لگا علی ایتھے ہی رک میرے سوال دا جواب دے۔ مولا علی المرتضی انہاں قدمیں تے رک گئے۔ وہ یہودی قریب آ کے کہنے لگا علی سنیا تو باب علوم مصطفیٰ تو نبی دے علم دے شہر دا دروازہ ہیں، ایک سوال دا جواب تے دیا جے۔ فرمایا جی۔ کہنے لگا کیڑے جانور نے جڑے انڈے دیندے نے تے کیڑے جانور نے جڑے بچے دیندے نے؟ یہودی دا خیال ہے سی کہ نماز دا ویلا ہو گیا تے علی نماز پڑھن جا رہے ہیں، جے علی آج جانور گن کے دسے گا تے آج نماز رہ جائے گی، تے جے علی کہے گا نماز پڑھ کے جواب دے گا تے میں شور مچا دے گا، علی سوچ کے جواب دے گا۔ آج میں علی نو پسا لے یا نماز رہے گی تے یا جواب، تے نماز علی کدی چھڑی نہیں، ملنگ کدے پڑھی نہیں، پر علی کدے وہ ملنگا نے بھی شاہ جی منن والے دے بارے بارے جائیے، وہ کہتے ہیں کوٹ کوٹ پیتیاں تے رب نال گلاں کیتیاں۔ انہاں پوچھئے تواڈے پیر جی نماز نہیں پڑھ دے؟ کہتے ہیں ساڈے پیر اور روحانی طور تے ہر نماز جا کے کعبے پڑھ دے، روحانی طور تے پرواز بڑی پیراں دی، لنگر ایتھے کھائی جاندے نے تے نماز کعبے پڑھ دے۔ بھائی پیراں نو کہو جتھے نماز پڑھ دے اوتھے لنگر نہیں ملدا، لنگر بھی ہوتے جا کے کھایا کرو۔ بے نماز کدے ولی ہو سکدا؟ داتا پیا رضی اللہ تعالیٰ عنہ نال وڈا ولی کون ہے؟ داتا پیا نال وڈا فقیر کون ہے تے درویش کون ہے؟ اور تاجدار نقش بندیت حضرت خواجہ خواجگاہ حضرت دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ۔ آپ ارشاد فرما دے ہوا چ اڈ کے وکھا دے وے، پانی تے ٹر کے وکھا دے وے، جے نبی پاک دی ایک سنت بھی پیا چھڑ دے انہوں ولی نہ سمجھ، جے نبی دی ایک سنت بھی چھوڑے۔ صوفیات تصوف دے اصول بناون والے بزرگان دین فرما دے جیڑا 3 دن لگاتار تہجد دی نماز چھوڑ دے وے او مرتبہ ولایت گر جاندا ہے۔ تہجد دی نماز چھڑ دے او مرتبہ ولایت تو گر جاتا ہے۔ تے جڑا پڑھے نا او ولی کے جو ہو سکتا ہے۔ بے نمازی علی دا لگدا ہی کچھ نہیں۔ پڑھے لکھے نوجوانوں جڑے علی نو ویکھنا عبادت ہے، علی آپ کی نہیں کی عبادت کردا ہوئے گا۔ پینڈو پہ نماز پڑھے تے جلدی جلدی رکوع و سجود پہ کرے تے مولا علی دیکھ رہے۔ نبی کریم نے فرمایا نماز دا چور ہے جڑا رکوع و سجود جلدی کرے، یعنی پوری طرح کھڑا بھی نہ ہوئے تے اگلا سجدہ، یعنی بیٹھے بھی نہ پوری طرح جائے، نہ رکوع دے بعد پورا کھڑا ہوئے، نہ سجدے دے بعد جلسے چ صحیح طرح بیٹھے۔ مولا علی ویکھے نماز پہ پڑھ دے نمازی تو انہیں بڑی جلدی جلدی رکوع و سجود کی تے انہیں جدو سلام پھیرے تے مولا علی تے ڈنڈا پکڑ کے دے سر تے کھلو گے، فرمایا نماز پڑھی ہے؟ انج پڑھی دی؟ چل دوبارہ پڑھ۔ عادت دے نال ذوق ویکھ، انہیں نیت کی تے دوبارہ بڑے ہولے بڑے خشوع و خضوع نہ نماز پڑھی۔ جدو انہیں سلام پھیرے تے مولا علی خوش ہو گئے۔ آپ نے فرمایا ہوئی نہ نماز، وہ کو نماز ہی جڑی تو پڑھی سی، ہن دس ہو چنگی کیا چنگی؟ وہ کہندا جے مارو نہ تے پہلی بھی چنگی سی۔ آپ نے فرمایا کہ میں کہندا حضور اے ڈنڈے دے ڈر نال پڑھی ہو رب دے ڈر نال پڑھی سی۔ الغرض ہے کہ علی کو تے نہیں برداشت کو نماز جلدی پڑھے تھے، اس علی دی عبادت دے کیا کہنے ہیں؟ ایک علیحدہ عنوان ہے جی میں عبادت سناما مولا علی دی، یہ بہت لمبا عنوان ہو جائے گا، میں مڑ واپس آواں۔ مولا علی مسجد سے جا رہے، انہیں آکھا دسو کڑے جانور انڈے تے کڑے بچے دے دے۔ انہیں خیال کی تمالی نے وجہ پھسا لے، پر وہ بھی علی سی۔ مولا علی فرماتے ہیں سن جڑے جانوران دے کان اندر ہوندے نے او انڈے دے نے، جنہ دے کان باہر ہوندے نے او بچے دے نے، تو گنتی کر میں نماز پڑھ کے آیا۔ مولا علی نماز پڑھ کے باہر نکلے، یہودی مسجد دیا سیڑھیاں تے بیٹھ کے جانور پہ اگنے، وہ علی نو گنتی چ پانا ہے، علی نو گنتی چ پا دیتا ہے۔ میں کتاب بچ پڑھیا کہ یہودیاں دے بہت بڑے عالم کو اس بات دی خبر گئی تے انہیں کیا کہ جڑے جواب دیتا ہے یا تے جانوروں نے آپ بنائے نے تے یا بن دے ویکھے نے، یا آپ بنائے نے تے یا وہ ہاتھ جوڑ کے کہنے لگا من گیا تو رازدار خفی جلی ہے
جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو ان انج نہیں ہاتھ چکے نعرہ مار کے علی دا سارے مل کے بولو جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو علی علی ہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے جدھر بھی دیکھو علی علی ہے گواہ مدینہ کی ہر گلی ہے جدھر بھی دیکھو جدھر بھی ایسی تیرنا نہیں سی کوئی تول کے دسے کوئی گن کے دسے کلی سی کہ جزوی سی ہیں میں تے مقدی مقادمہ علم خدا نے اینا دیتا جڑا عقلہ ویچنا یاوے تے عقل خدا نے اینی دیتی علمہ ویچنا یاوے علی علی ہے مولا علی جا رہے مدینے دی گلی تے ایک پہلوان قسم دا آدمی نا گھوڑے تے سوار تے آ رہا تے مولا علی اگے کے جا رہے تے انہیں ویکھا قد مبارک چکے مولا علی دا ذرا درمیانہ سے ٹھیک ہے جی ایک دن حضرت عمر فاروق حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ تے مولا علی رضی اللہ تعالیٰ اصحاب ثلاثہ اتنوں کٹھے مدینے دی گلی جا ادھر ابو بکر صدیق ادھر حضرت عمر فاروق درمیان چ مولا علی ہن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دا قد مبارک بھی بڑا لمبا سی حضرت عمر فاروق دا قد مبارک بھی لمبا سی درمیان چ مولا علی دا قد مبارک دا درمیانہ سے آپس سے تھوڑا نا مذاق بھی کر لیندے سے یار جیسا نہیں صحیح روحہ ماؤ بہینا انہاں دیتے مذاق ہے جدے سننا انہاں دے خوش طبی ہے جدی ہوندی سی ایک دن کھجوراں کھا رہے سارے صحابہ بیٹھ کے تے کھجوراں کھا کھا کے تے گٹکا مولا علی دے سامنے رکھی جان سارے جدو کھجوراں ختم ہوئی تے ڈھیر لگ گیا مولا علی دے سامنے گٹھلی اندر تے بول کے صحابہ کہنے لگے علی ساری کھجوراں کھا گئے ہو تے مولا علی فرماتے نے تسی گٹکا سنے کھا گئے ہو ایک دن کھجورا کھا لے صحابہ سارے بیٹھ کے مولا علی بھی نبی پاک بھی بیٹھے تے مولا علی دی اکھ مبارک دکھ دی سی یعنی اکھ سرخ سی کو مسئلہ سی تے کھجورا کھا رہے نبی پاک فرماتے نے تیری اکھ بھی خراب ہے تیلی کھجورا بھی کھائی جانا ہے تے مولا علی اگو کہندے نے یا رسول اللہ جیڑی اکھ ٹھیک ہے میں ادھروں پہ کھانا یعنی این جو خوش تبھی بھی آپس سے کر دے سن ان مولا علی درمیان حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ درمیان چ مولا علی پاک حضرت عمر فاروق کہندے نے ابو بکر جی اے تواڈے تے میرے درمیان علی انج جویں لنا دے اندر نون ہوندا ہے اے عربی دا لفظ ہے نا لنا لام زبر لا نون زبر الف نا ادھر لام اونچا ادھر الف اونچا وچ چھوٹا جا نون کہندے نے ابو بکر جی تواڈے تے میرے چلی انج جویں لنا دے وچ نون ہوندا ہے او بھی علی سی اگو بول کے فرماتے نے لنا دے وچ نون کٹ دئیے پیچھے لا ہی رہ جاندا ہے تے لا دا معنی کچھ بھی نہیں فرماتے نے لنا چ نون کڈیے لا ہی رہ جاندا ہے قد مبارک درمیانہ سی نا پہلوان قسم دا آدمی گھوڑے تے سوار جا رہا نا تے کہنے لگا او بچیا مولا علی مڑ کے ویکھیا مینوں بچہ کہندا ہے فرمایا جی کہنے لگا مدینے کو علی رہندا ہے فرمایا تینوں علی نے کی کم ہے کہنے لگا تو سونا بڑا میں تینوں دس دینا کسی نے دسی نہ فرمایا جی کہنے لگا میں رستم عرب میں سارے عرب دے پہلوانوں نو ہرا کے آیا تے میں رستم دا لقب ملیا کہ رستم عرب میں نو کسے میں نہ ماریا تے نو میں رستم پھر مرنا جے کدے علی نو ہرا ہے تے میں آیا علی نہ کشتی کرن مولا علی دے سر تو لے کے پیرا تک ویکھ فرماندے نے جا جا علی نہ لڑی مر جائے گا انہوں بڑا جلال آیا کہ رستم عرب کہنے لگا کیوں علی نہ کیوں نہ لڑا وہ بڑا بڑا پہلوان ہے مولا علی دے سر تو پیراں تک ویکھ کے نا تے آپ رجا فرمان لگے تو علی سے لڑ سکے تیری عقل کا پھیر ہے تو علی سے لڑ سکے تیری
عقل کا پھیر ہے تو کفر کی لومڑی اور وہ خدا کا شیر انہوں اپنی طاقت ہے بڑا مان آیا انہیں آکے علی نو تے بعد پوچھیں گا پہلے تینوں ہی نہ پوچھ لواں انہیں اس طرح کر کے ہاتھ بدایا مولا علی دامن پکڑ کے کھچ کے زمین تے سٹیا تے آپ سینے تے بہ گئے ان پہلوان پھٹیاں نگاہاں مولا علی ول ویکھی جے مولا علی ہنس کے فرماندے ہن کی ویکھنا پہلوان بول کے کہنے لگا یہ شکست فاش مجھ کو آج پہلی بار ہے یہ شکست فاش مجھ کو آج پہلی بار ہے دل یہ کہتا ہے کہ تو ہی حیدر کرار مگر اس گل دا ایک اور پہلو بھی کوفے دی مسجد ایک مسافر روزہ افطار کا نماز تے مسجد سے نماز پڑھن آیا انہیں بیکھیا کہ کوفے دی مسجد دیوار دے نال لگی کہ بابا وڈیرا جا بیٹھا ہے تے سکی روٹی دے ٹکر پانی چ بکھو کے نا تے بابا روزہ پہ افطار کردا زور لگاندا تے روٹی ٹٹدی نہیں تے بابے دے متھے تے پسینہ آیا اس مسافر نو خیال آیا کہ بابے کو سکی روٹی ہے تے او بار امام حسن حسین نے لنگر کھانا کھولیا ہے اے بابے نو تازہ روٹی نہ لیا کے دیما انہیں جا کے 2 روٹیاں آپ کھا دیا 2 بغل چ رکھیاں تے ٹر پیا مسجد امام حسن نے پکڑ لیا فرمایا جدو کھا کے چلے تے لے کے کیوں چلے انہیں عرض کی حضور مسجد چنا کہ بابا بیٹھا سکی روٹی دے ٹکر پانی چ بھگو کے کھاندا تو کو روٹی ٹٹدی نہیں تے متھے تے بھی پسینہ آ گیا امام حسن رو کے فرما پتہ یہ بابا کون ہے لگا مسافر امینوں نہیں پتا فرمایا بابا میرا بابا علی سارا لنگر اسے بابے دے نام دا لگ جائے انہیں آکے شیر خدا دے قدم پھڑ لے کہن لگا لی تیری سمجھ نہیں آئی ادھے خیبت دا دروازہ چکے کلائی پھر دارے آئے ادھے سکی روٹی دا ٹکر نہیں ڈوڑ دا مولا علی پڑھ کے سینے لا لے فرمایا بیلیا میرا زور پہ لگ دا ہے اور میرا اس کے رسول پہ لڑ دا فرمایا میرا زور پہ لگدا محمد عربی دا عشق پہ لڑدا سی لو بھائی نوجوانوں وقت بہت زیادہ ہو گیا آخر تے میں ایک گل سیدہ زہرا پاک دی بارگاہ چادری پیش کرا تے میری تقریر مکمل اے پھر کدے آئے تے تفصیل نہیں کرانگے